بسم اللہ الرحمن الرحیم نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم أودي إك أكلڑی جان سی أودا دشمن سارا جہان سی پر سچی گل تے مٹھڑی زبان سی تائیوں سارے جہان اُتے چھا گیا حمداں ثناواں تعریفاں کبریائی بڑائی اللہ رب العالمین دی ذات واسطے درود و سلام امام الانبیاء جناب محمد رسول اللہ ذرا محبت پیار دے نال پھر ایک مرتبہ درود پاک دی چھل پا دیو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات واسطے دوستو دنیا دے اُتے اللہ رب العالمین نے بے شمار نبیاں نوں پیدا کیتے بے شمار ولیاں نوں میرے رب نے دنیا دے اُتے پیدا کیتے اور اللہ رب العالمین نے دنیا دے اُتے بے شمار انساناں نوں پیدا کیتے لیکن کسے دی زبان دی گارنٹی اللہ رب العالمین نے نہیں دیتی کسے دے اخلاق دی گارنٹی اللہ رب العالمین نے نہیں دیتی لیکن نبی علیہ الصلوۃ والسلام دے اخلاق دی گارنٹی آپ دی زبان دی گارنٹی آپ دے کردار دی گارنٹی آپ دے اٹھنے دی گارنٹی آپ دے بیٹھنے دی گارنٹی آپ دے معاملات دی گارنٹی آپ دی صحابیات دی گارنٹی آپ دے صحابہ دی گارنٹی نبی علیہ الصلوۃ والسلام دیاں بیویاں تے ساڈیاں ماواں دی گارنٹی اللہ رب العالمین نے قرآن پاک دے وچ نازل فرما دیتی ہے اور اللہ رب العالمین نے جو اخلاق آمینہ دے لال نو عطا فرمایا او دنیا دے اندر کسے بھی مائی دے لال نو نہیں عطا فرمایا جو نبی علیہ الصلوۃ والسلام دا کردار ہے جو نبی علیہ الصلوۃ والسلام دی گفتار ہے اللہ رب العالمین نے صرف اور صرف نبی علیہ الصلوۃ والسلام نو عطا فرمائی ہے آؤ ذرا نبی علیہ الصلوۃ والسلام دا اخلاق بیان کراں بلا تمہید میں اپنی بات نو شروع کرنا چاہنا میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ رب العالمین نے میرے پاک پیغمبر دے سینے دے اُتے قرآن نو نازل کر دیتا ہے اللہ فرمان دے نے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وإن لك لأجرا غير ممنون
وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ اللہ رب العالمین نے نبی علیہ السلام دے اخلاق دا تذکرہ اپنے پاک کلام دے اندر فرمایا ہے۔ نبی دا اخلاق دیکھنا ہے تینو کوہ صفا دیاں بلندیاں دے اتے لے جاواں۔ نبی علیہ السلام کوہ صفا دیاں بلندیاں دے اتے کھڑے نے تے آمینہ دے لال زبان دے وچوں کی اعلان کر رہے نے، لا الہ الا اللہ۔ اے مکے دیو لوگو، آ جاؤ اللہ رب العالمین نو الہ من لو، اللہ رب العالمین دی عبادت کرو، اللہ نو حاجت روا، مشکل کشا، غوث اعظم، داتا، گنج بخش، رنج بخش من لو۔ نبی علیہ السلام نے اے اعلان کوہ صفا دیاں بلندیاں دے اتے کیتا ہے تے نبی علیہ السلام تو سلام وال کوئی پتھر مارنے والا پتھر مار رہے آئے، کوئی زبان دے وچوں گالیاں پہ آکڑ دائے تے نبی پاک دا سکا چاچا نبی پاک نو کہندہ کیے، تبن لکا یا محمد، اے محمد تیرے ہاتھ ٹوٹ جان معاذ اللہ، اے محمد تیرے ہاتھ خراب ہو جان معاذ اللہ۔ جدو اتنی بات کی دیئے تے آسمان دے رب نو غصہ آندائے، اللہ رب العالمین قرآن نو نازل کر دن دینے، اللہ فرمان دینے، تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلا نارا ذات لہب وامرأته حمالۃ الحطب۔ اللہ رب العالمین نے قرآن نو نازل کیتا ہے، اے میرے نبی نو کہنے والے آن تے میرے نبی دے ہاتھ ٹوٹ جان، اللہ رب العالمین تیرا خاندان وی تباہ کر دے، اللہ رب العالمین تیرا مال وی تباہ و برباد کر دے۔ نبی علیہ السلام نے کوہ صفا دیاں بلندیاں تے کسے نو گالا نہیں کڈیاں، کسے نو برا نہیں کیا، کسے نو جناب مندہ نہیں بولیا، بلکہ آمینہ دلال کی کہندے نے، اے کائنات دے لوکو کلمہ پڑھو اللہ دا، اللہ رب العالمین نو ایک مان لو تے میں نو نبی مان لو۔ جدو اتنی بات کی دیئے سارے دے سارے دشمن بن جاندے نے، جڑے اپنے نے پرائے بن جاندے نے، پتھر مارنے والے پتھر مار رہے نے، گالاں کڈنے والے گالاں کڈ رہے نے۔ میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے پونڈاں دی ککھر ہلائی، یہودی عیسائی ایران تورانی بنے سارے دشمن لہو دے پیاسے، پھڑو مارو مارو دہائی دہائی، اے ساڑے مابودان دا بے عدب جمعے لئی پھر دائے اکو خدا دی خدائی۔ نبی علیہ السلام نے اعلان کر دیتا ہے، بس لوگاں دے اندر اعلان کرن دی دے رہے، سارے دے سارے لوگ بیگانے ہو جاندے نے، لیکن نبی پاک نے اپنی زبان دے وچوں انہانو گالاں کڈیاں۔ برا کیا ہوئے یا نبی علیہ السلام نے انہاں دا جواب انہاں دا دیتا ہوئے نہیں دیتا، بلکہ نبی علیہ السلام محبت پیار دے نال کہہ رہے نے، اے میرے چاچا جی آؤ میں تو آڑے واسطے دین دی دعوت لے کے آیا، آؤ میرے چاچا جی اس دین دی دعوت نو قبول کر لو۔ نبی علیہ السلام تے دنیا دے اتے دین دی دعوت لے کے آئے، اس سے دین دی دعوت دی وجہ تو نبی علیہ السلام نو لوگ
لوگاں نے مارے آویے ستایا آویے نبی علیہ السلام نو کتے جناب طائف دیاں وادیاں دے وچ جا کے پتھر کھانے پی رہے نے نبی علیہ السلام طائف والیاں نو جا کے کہندے نے اے طائف والیو میں محمد اللہ دا نبیاں تے اللہ رب العالمین نے مینوں تہاڈی طرف منسوب مبعوث کیتا ہے جدوں نبی علیہ السلام نے اتنی بات کیتی ہے تے سارے دے سارے طائف والے جناب آقا علیہ السلام دے پیچھے بدمعاش لا دیندے نے اے بدمعاش نبی علیہ السلام نو پتھر مار دینے نبی علیہ السلام نو گالا دیندے نے نبی علیہ السلام دے نال آپ دا ایک غلام ہے تے نبی علیہ السلام تردیاں ایک باغ دے اندر داخل ہو جاندے نے آقا علیہ السلام اس باغ دے وچ جا کے انج آسمان دی طرف ہاتھ اٹھان دینے جدو آسمان دی طرف ہاتھ اٹھائے نے نا تے نبی علیہ السلام دا غلام کہندہ اے اللہ دے نبی جی اینا واسطے بد دعا کر دیو نبی علیہ السلام فوراں اپنی دعا دے وچ کہندے نے اے اللہ اینا دے اتے رحم کر دے اے اللہ جنہ نے میرے اتے پتھر مارے نے اینا دے اتے رحم کر دے اے اللہ اینا دے اتے رحم کر دے نبی علیہ السلام دا غلام کہندہ اے میں آپ علیہ السلام ویکھی جا رہے ہوں میں نبی پاک دی طرف ویکھی جا رہے ہوں نبی علیہ السلام انا واسطے بد دعا کرن دی بجائے دعا کری جا رہے نے تے میرے والا منہ دلال مو کر کے کہن دینے اے میرے پیارے ساتھی میری گل سن لے اللہ رب العالمین نے تے میں نو رحمت للعالمین بنا کے دنیا دے اتے مابوس کیتا ہے آج میں نوازتے ہی بد دعا کرن لگ جاواں نبی علیہ السلام نے تے اپنے انوی دعاواں دیتیاں نے بگانے انوی دعاواں دیتیاں نے اے وی میرے پاک پیغمبر دا اخلاق آج تیرا تے میرا اخلاق کس طرح دا بن چکے آئے اللہ دی قسمے سانو کوئی گال کڑنے والا گال کڑ دائے اسیوں نو مار دے کر چھوڑ کے آنے آن اسی جنابو دی گالی دا جواب نالے انو کٹ دے آن نالے چند گالاں وی دے چھڑ دے آن نبی علیہ السلام نے سانو اے کچھ نہیں سکھایا نبی علیہ السلام تے سانو دنیا دے اتے رین سین دا ٹنگ سکھان واسطے آئے نے آو کائنات دے لوکو نبی علیہ السلام دے نال محبت تے کر دیاں پیار تے کر دیاں عشق تے کر دیاں لیکن آپ دا کردگار نہیں آپ علیہ السلام دے کردار دی طرف نہیں ویخ دے آپ علیہ السلام دے جناب بولنے دی طرف نہیں ویخ دے آپ علیہ السلام دے دنیا دے نال معاملات نہیں ویخ دے آؤ نبی علیہ السلام دے پچھے لگ جاؤ نبی علیہ السلام دی بات دے اتے عمل کرو علم نشرح لوگو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا او جیڑی گلی گیا ساری گلی مہکا گیا جی سید کونین داتے جگ اتے چھا گیا او سیرت تے سورت کمال اس دی او جگ وچ مل دی نہیں مثال اس دی او لکھان دے پجاریاں نو ایک دا بنا گیا او سید کونین داتے جگ اتے چھا گیا اللہ منو تے توہانو نبی علیہ السلام دے فرمان اور نبی علیہ السلام دے اخلاق نو اپنان دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ